تے وکھرے نیں جام ہوندے، چشتی میکشاں، رنداں مستاں دے۔ تے وکھرے نیں جام ہوندے، چشتی میکشاں، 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 رنداں مستانیاں دے، ایہہ نظراں نال پین they حیداں دی۔ واہ، واہ، کیا بات ہے۔ ایہہ نظراں نال پین they حیداں دی۔ چلو ایتھے ابتدا کر جاواں کہ نظراں نال پین they حیداں دی۔ میرے پیارے ساجد بھائی، ایہہ نظراں نال پین they حیداں دی، کیوں؟ آنکھوں آنکھوں میں۔ آنکھوں آنکھوں میں۔ تو مجھے دیکھ لے، میں تجھے دیکھ لوں۔ کیوں کہ آنکھوں آنکھوں میں، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے۔ ہم ہم تمہارے، تم ہمارے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ وکھرے، وکھرے۔ ایہہ تاں میرے سجناں دا دربار ہے، ایہناں دی دعا دا صدقہ۔ میں راتیں 12-1 وجے خطاب کراں، بندے 2 منٹاں چ چرپا پھڑکا دینا، کم ہی کوئی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ، بھائی، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کوئی نہیں، بس خالی سجناں دی محبت ہے، اچھے رنگ ہے۔ ساغر نیں وکھرے وکھرے نیں جام ہوندے، چشتی میکشاں، رنداں مستانیاں دے، ایہہ نظراں نال پین they حیداں دی۔ واہ۔ کیا بات، کیا بات۔ بہت اچھے۔ واہ واہ، جیو مستانے، واہ واہ۔ نظراں نال پین they حیداں دی۔ مجھے دیکھ لے۔ ساجن جیسا بھی ہوں، جو بھی ہوں، تو مجھے دیکھ لے، دیکھ لے، دیکھ لے، دیکھ لے۔ کیوں؟ آج 14ویں دا دن گزریا ہے، 15ویں رات آ گئی۔ ساجن، تو مجھے دیکھ لے، دیکھ لے، دیکھ لے، دیکھ لے، دیکھ لے، تو مجھے دیکھ لے، تو مجھے دیکھ لے، میں تجھے دیکھ لوں۔ واہ، واہ، واہ۔ دیکھ لے، دیکھ لے، دیکھ لے۔ بابا جی سائیں چشتی رحمت اللہ علیہ کی نگاہ کرم کا صدقہ، مولا پنجتن پاک کا صدقہ، مشکل کشا کا صدقہ، حاجت روا کا صدقہ۔ دیکھ لے ساجن، تو مجھے دیکھ لے، دیکھ لے، دیکھ لے، تو مجھے دیکھ لے، میں تجھے دیکھ لوں۔ کیا بات ہے۔ مجھے دیکھ لے، میں تجھے دیکھ لوں۔ کیوں؟ قبلہ شاہ جی، دیکھنے کا مزہ آج کیا۔ بہت خوب۔ رنگ محبت ہے، حضور دے قدماں دے صدقے۔ اللہ اکبر۔ میرے مولا مشکل کشا دی بارگاہ وچ اک سجن آیا، پیارا، آ کے کہن لگے، پیارے علی، جس دن نال آپ نال یاری لائی ہے، غریب ہو گیا۔ میرے مولا علی نے فرمایا، تیرے کول اک چیز ہے، اوہ بازار وچ ویچ دے، امیر ہو جائیں۔ کہن لگا، میرے کول کچھ نہیں، غریب آدمی۔ فرمایا، اچھا، فیر اگر بازار وچ نہیں دینی، علی نوں دے دے۔ علی نوں دے دے۔ کہن لگا، میں عرض کیتی، حضور، میرے کول تاں ہے ہی کوئی نہ، غریب آدمی ہاں۔ فرمایا، تیرے کول دل ہے؟ دل ہے۔ فرمایا، دل دے وچ علی ہے؟ میرے پاک نے فرمایا، تیرے کول دل ہے؟ عرض کیتی، دل ہے۔ فرمایا، دل دے وچ پیارا علی ہے؟ ہے۔ فرمایا، پاگلا، دل وچ علی رکھدا اے۔ ہائے ہائے۔ فرمایا، پاگلا، دل وچ علی رکھدا اے۔ دل وچ علی ہووے، اوہ تے زمانے دا شہنشاہ ہوندا اے۔ واہ، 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 واہ۔ نبی پاک دے غلامو، سبحان اللہ۔ ہائے ہائے۔ بھائی ساجد صاحب نے کمال کر دتی۔ ایہہ دیوانگی اے، دیوانگی۔ فرماندے نیں، علی مولا تھی پیار سجناں توں پاک۔ ایہہ مولا علی، علی پاک دے نام دے تن وڈے وڈے حروف نیں، تناں نوں تھپیڑے مارنے، کم اوہناں دا بن جاندا۔ جتھے کسے میں محفل وچ جا رہیا نا، تناں بندیاں نوں مولا علی دے نام دا تھپیڑا، تے اج تاں ویسے وی کرم ادھر وی اے، ادھر وی اے، کم تاں بن گیا۔ علی مولا تھی پیار سجناں توں پا لے، جگا لے، توں ستے مقدر جگا لے۔ علی اسم اعظم نوں۔ کیا بات۔ سارے ماشاءاللہ دل والے بیٹھے ہو، دل والے، دل والے۔ تے میں عرض کراں گا، دلاں دے ہو گئے سودے۔ ہاں، تیرے دیدار دی خاطر۔ سجنا دلاں دے ہو گئے سودے، تیرے دیدار دی خاطر۔ زمانہ سارا چھڈیا اے، اساں اک۔ پیار سجنا توں پا لے، جگا لے، توں ستے مقدر جگا لے۔ علی اسم اعظم نوں، علی اسم اعظم نوں لکھ دل تے ساجد۔ علی اوہدا چمیا جاندا اے جیہدے نال پیار ہووے۔ ساجد، علی نام چم کے توں اکھیاں تے لا لے۔ کیا بات۔ اور پھر ماشاءاللہ، حیدر کرار مسجد اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مالکین نے ایتھے صرف نذرانہ ہی پیش کرنا اے، تقریراں دی لوڑ نہیں۔ حیدر، حیدر کر رہے ہو۔ چلو، میں وی تہانوں محبت بھرا نذرانہ سناواں تے اور پھر اپنا رنگ وی انشاءاللہ ہووے گا۔ ہن ذرا اکھیاں نال اکھیاں ملا کے میں انداز محبت پیش کرن لگا۔ سودا تشریف فرما نیں، میرا تے کم بن گیا۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اچھا، تے بن تہاڈا وی گیا اے۔ واہ۔ میں کوئی علمی مثال، ایتھے ضرورت نہیں علمی مثال، تے نوکراں والی مثال۔ اچھا، جس نال مینوں پیار ہووے گا، اپنے گھر بلاون گے۔ واہ۔ جیہدے نال بھائی ساجد صاحب نوں پیار ہووے گا، اپنے گھر بلاون گے۔ شاہ صاحب نوں، بھائی توصیف صاحب نوں پیار ہووے گا، اپنے گھر بلاون گے۔ پتہ چلا جیہدے نال پیار ہووے، اوہنوں سائیں اپنے گھر بلاندے نیں۔ ہاں۔ اج کی خیال اے، اسی آپے آئے ہاں؟ نہیں۔ نہیں۔ مولا مشکل کشا نوں ساڈے نال پیار آیا، سوہنے نے کہیا، لطیف، ساجد، توصیف بھائی، تسی سارے مولا علی دی محفل سجاؤ۔ کیا بات ہے۔ سارے سجن دوروں نزدیکوں آ جاؤ۔ کیا بات، کیا بات۔ محفل سجائی۔ علی، علی، علی۔ انشاءاللہ، سبحان اللہ۔ مولا علی دے صدقے انشاءاللہ کرم وی ہووے گا، نگاہ رحمت وی ہووے گی۔ سجن دا حکم اے، پہلے علی علی کرا دینا، پھر حیدر حیدر کرا دینا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کریم رب دے کریم جانی۔ کریم رب دے کریم جانی نوں سب توں پیارا علی علی اے۔ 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 کریم رب دے کریم جانی سب توں پیارا علی علی اے۔ بختاں والے نیں اوہ لوک لوگو جنہاں دا نعرہ علی علی اے۔ ہن توجہ، ایہہ کرنا چاہنا ایں توں عبادت۔ جے کرنا چاہنا ایں توں عبادت، علی دے چہرے دی کر تلاوت۔ جے کرنا چاہنا ایں توں عبادت، جے کرنا چاہنا ایں توں عبادت، علی دے چہرے دی کر تلاوت۔ کیوں؟ سراں دا کعبہ ہے مکے اندر، دلاں دا کعبہ علی۔ سراں دا کعبہ مکے اندر، دلاں دا کعبہ۔ کیا بات۔ علی دے چہرے دی کر تلاوت، سراں دا کعبہ، سراں دا کعبہ، سراں دا کعبہ، سراں دا کعبہ ہے مکے اندر، دلاں دا کعبہ۔ کیا بات، کیا بات۔ واہ۔ جے کرنا چاہنا ایں توں عبادت، علی دے چہرے دی کر تلاوت۔ کیوں؟ سراں دا کعبہ، سراں دا کعبہ ہے مکے اندر، دلاں دا کعبہ علی، علی، علی۔ اسیں بھائی نچ نچ کے یار منان والے بندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ الحمدللہ کدی کدی اعلان کردا۔ اسیں تاں نچ کے یار منان والے بندے آں۔ اوہ دو نمبر مولوی دے نچنے کیوں؟ میں کہیا، پاگلا، تینوں کیہڑا پتہ ہے؟ یار دے ناں تے نچیاں جیہڑی چس آندی ہے، سبحان اللہ۔ میں کہنا ہونا، میں کہنا ہونا، او ملا چپ کر، او ملا چپ کر، تن کی شرع رکھنی؟ شرع نال فقیراں دے رہی ہوئی اے، تینوں اپنی شرع دا خیال ملا، سانوں یار منان دی۔ کعبہ مکے اندر، کعبہ علی علی ہے۔ تے سارے جگ توں، سارے جگ توں امیر ہاں میں، علی دے در دا فقیر ہاں میں۔ سارے جگ توں امیر ہاں میں، امیر ہاں میں، امیر ہاں میں، سارے جگ توں امیر ہاں میں، سارے جگ توں امیر ہاں میں۔ پیارے علی دے در دا فقیر ہاں میں۔ میں حیدری ہاں، میں حیدری ہاں، میں حیدری ہاں، میں حیدری ہاں۔ میرا تے نعرہ علی، علی۔ سلامت رکھے۔ بس۔ حیدر، حیدر۔ ہاں، ماشاءاللہ، حیدر کرا کے۔ پھر میں کوئی منظر ایسا پیش کرنا ہے، تسی یقیناً خوش پہلے وی بیٹھے ہو۔ واہ، واہ، واہ۔ پر ہن جیہڑا منظر آئے گا نا، تسی یقیناً خوش ہووو گے۔ جی، جی۔ ہاں، کوئی میرا سجناں نال اپنا محبت ہے، اوہ اکرام ہووے گا، سننا۔ نبی جی دی اکھ دا تارا تے حیدر۔ نبی جی دی اکھ دا تارا تے حیدر۔ ٹٹے دلاں دا سہارا تے حیدر۔ پھر سننا جی، نبی جی دی اکھ دا تارا تے حیدر، ٹٹے دلاں دا سہارا تے حیدر، مرحب نوں مارے لتاڑے تے حیدر۔ مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے حیدر۔ ہاں، مرحب نوں مارے لتاڑے تے حیدر، حیدر، حیدر۔ تے بابا جی علامہ صاحب چشتی رحمۃ اللہ علیہ نے بڑا اک عظیم ترجمہ کیتا ہے۔ فرمایا، یا علی دا نعرہ جدوں لاؤن غازی، دشمن اٹھدا اٹھدا گر جاندا۔ آئے۔ اٹھدا اٹھدا گر جاندا۔ واہ، واہ۔ بہت خوب۔ مزار تے کروڑاں برکتاں، رحمت نال فرمایا۔ بابا جی صاحب چشتی رحمۃ اللہ علیہ، آپ فرماندے نے، یا علی دا نعرہ جدوں لاؤن غازی، دشمن اٹھدا اٹھدا گر جاندا۔ مرحب جیہا، مرحب جیہا بہادر یہودیاں دا، تیغ علی تلے آ کے چر جاندا۔ بس، توجہ۔ یا علی دا نعرہ جدوں لاؤن غازی، دشمن اٹھدا اٹھدا گر جاندا۔ مرحب جیہا بہادر یہودیاں دا، تیغ علی تھلے آ کے چر جاندا۔ اس توں کتے اتے پیارے پیر مبارک میرے مولا علی دا ہے، جتھوں تک ولیاں دا سر جاندا۔ آہا۔ او علی صائم جدھر پھر لیندا، حق وی ادھر ہی پھر۔ کیا بات ہے۔ آخری بس بات مکمل۔ ہن توجہ رکھنی، توجہ۔ ہاں۔ مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے حیدر۔ خیبر دے در نوں اکھاڑے تے حیدر۔ ہن ذرا توجہ دے۔ عقلاں دے پینڈے، عقلاں دے پینڈے، عقلاں دے پینڈے سمیٹے تے حیدر۔ عقلاں دے پینڈے سمیٹے تے حیدر، نبی جی دے بستر تے لیٹے۔ بہت اچھے۔ حیدر، حیدر۔ ہاں، یہ جو دیوانے سے، او میرے ول ویکھنا ہوندا۔ یہ جو دیوانے سے دو چار نظر آتے ہیں، یہ تو صاحب اسرار نظر آتے ہیں۔ ساجن، تیری محفل کا بھرم رکھتے سو جاتے ہیں۔ کیا؟ واہ، واہ، واہ۔ بہت اچھے۔ دیوانے سے، یہ جو دیوانے سے، اتنا کسے نہیں کرنا ہے، میں ہی دیوانہ کر سکدا۔ یہ جو دیوانے سے دو چار نظر آتے ہیں، یہ صاحب اسرار نظر آتے ہیں۔ ساجن، تیری محفل کا بھرم رکھتے ہیں، سو جاتے ہیں۔ ساجن، تیری محفل کا بھرم رکھتے ہیں، سو جاتے ہیں، ورنہ یہ دیوانے تو بیدار۔ کیا بات، کیا بات۔ توجہ جی، عقلاں دے پینڈے سمیٹے تے حیدر، نبی جی دے بستر تے لیٹے تے حیدر۔ کیویں دساں شان حق دے ولی دے، جنہیں چائے مونڈھے تے پتر علی دے۔ رکھے۔ آمین۔